لو جی سجنو، بیلیو تے مترو، پہلا پڑاؤ وزیرآباد توں اگے جی ٹی روڈ دے اتے مدنی ہوٹل۔ ایہہ تسیں ویکھ سکدے او، ایہہ پچھے مدنی ہوٹل لکھیا اے۔ ایہہ نال جی ٹی روڈ اے۔ ایہہ ویکھو جی، جی ٹی روڈ دے نظارے نظر آ رہے نیں۔ تے ایہہ جناب تسیں ویکھ سکدے او، ایہہ ہوٹل اے ایتھے۔ ایہہ منجے منجے وی پئے نیں، باہر وی منجے لگے نیں۔ ٹھیک اے جی۔ تے ایہہ جیہڑے منجے لگے نیں اور جناب عالی آ تسیں ویکھ سکدے او۔ تے جناب مالٹے رنگ دے کپڑے جیہڑے نیں اوہ پائے ہوئے نیں آپ صاحب نے۔ تے ایدھر دیپالپور اوکاڑے توں جناب ایہہ تشریف لیائے نیں۔ تے ایہہ ہن بھائی رفیق شکرگڑھ توں نیں۔ تے جناب والا ایدھر بندہ اک بیٹھا اے، ایہہ جیہڑا نا جی اپنا اودھروں میں بولدے نیں، جیہڑا علاقہ اے جی مدرانوالہ، تحصیل ڈسکہ، ضلع سیالکوٹ۔ ایہہ وی ویہڑا پیر محمد شاہ دی اج ایہناں نوں ذمہ داری دتی جائے گی، کوآرڈینیٹر بنن گے، کم کرن گے۔ آپ صاحب دے ذمے وی بڑے کم لانے نیں پیرزادہ حامد شاہ بخاری ہوراں نے۔ تے اج ایتھے ناشتہ ہوئے گا تے اس ناشتے دے حوالے نال ایہہ وے کہ فی الحال منرل واٹر ایہہ سیل شدہ اے۔ چلو، ایہہ گل ٹھیک اے۔ تے ایہہ تسیں ویکھ سکدے او، ایہہ ٹیبل اے۔ تے ون سونے کپڑے پا کے تے جناب ٹر پئے نیں منزل ول۔ تے تسیں ایس ہوٹل نوں اچھی طرح ویکھو، ایتھے آپ صاحب رائے دے رہے ہن کہ جتھے چلدا ہوٹل ہوئے اوتھے روٹی کھاؤ، جتھے مطلب پتہ ہوئے کہ باسی چیز نہیں ملے گی، مطلب ایہہ کہ جتھے لوک پہلاں روٹی کھا رہے ہون۔ تے انشاءاللہ تعالیٰ اسیں گھنٹے ڈیڑھ دے وچ پہنچ جاواں گے اپنا اوتھے جی، کی بولدے نیں جی اوہنوں، گجر خان۔ پنجاب دی راولپنڈی ڈویژن تے راولپنڈی ڈویژن دی بہت وڈی اور اچھی تحصیل گجر خان، جتھوں دے واسیاں دی زبان پنجابی اے اور اوتھوں دے مہان پنجابی صوفی شاعر حضرت پیر سید محمد شاہ بخاری رحمۃ اللہ علیہ نیں۔ تے اج اوتھے اکٹھ اے جی، پنجابی بیٹھک اے، پنجابی پیارے گل بات کرن گے تے انشاءاللہ اج بھرپور پروگرام ہوئے گا۔ بہت ودھیا جی، بہت ودھیا، بہت ودھیا۔ رانا صاحب وی بیٹھے نیں، رانا ناصر خان پنجابی، آپ قائد ملت وی نیں، حریت دے پیکر نیں اور جناب والا ایہناں تعلق آدم کے توں، آدم کے تحصیل ڈسکہ ضلع سیالکوٹ۔ آپ ناظم نیں سیالکوٹ دے ویہڑا پیر محمد شاہ دے اور پیرزادہ احمد شاہ بخاری نوں آپ دے اتے بہت اعتماد اے تے زبردست جیہڑا اے نا جی ماحول اے۔ تے ماشاءاللہ، ماشاءاللہ، ودھیا جی، ودھیا، بہت ودھیا۔ ناشتہ بس آ رہیا تھوڑی دیر تک تے انشاءاللہ تعالیٰ۔